فرمایا فضلت علی الانبیاء بستن، اے میرے صحابہ اللہ نے مینوں دیگر نبیاں تے 6 چیزاں دی وجہ تو فضیلت عطا فرمائیے، 6 خوبیاں دی وجہ تو دیگر انبیاء تے اللہ نے مینوں مقام تے شان عطا کیتا ہے۔ سنیا جے غور دے نال، فرمایا اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمات عطا کیتے نے، الفاظ تھوڑے تے معنی دا سمندر رکھ دینے۔ انج سمجھو کہ میرا نبی جدوں بول دائے سمندر نو کوزے دے اندر بند کرنے دے مترادف ہے۔ اوتی تو جوامع الکلم، او ساڑھے گھنٹیاں دے واز دے اندر او اثر نہیں، ساڑھے جناب رات گئے تک بیان کرنے دے اندر او مزہ نہیں، او اثر نہیں، جڑا میرے نبی دی زبان مبارک چو نکلے ہوئے ایک جملے دے اندر اثر ہے، جڑا میرے نبی نے ایک جملے دے اندر گل سمجھا دینی ہے، ساڑھی گھنٹوں دے واز بھی او دا احاطہ نہیں کر سکدے۔ فرمایا اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمات عطا فرمائے نے، وانو سر تو بالروبی، آقا فرماندے نے اللہ نے میری روب اور دبدبے دے نال مدد فرمائیے، میں اجے دشمن تو 40 دن دی مسافت تے ہننا کہ دشمن تے پہلے ہی میرا روب طاری ہو جاندا ہے۔ وَنُصِرْتُ بِالرُّعْبِ وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ رب العالمین نے مال غنیمت میرے اور میری امت واسطے حلال کر دیتا ہے، جبکہ پہلی شریعتاں دے اندر مال غنیمت نو اکٹھا کر کے اس نو کسے پہاڑی دی چوٹی تے کسے میدان دے اندر رکھ دیندا جاندا، آسمان تو آگ آندی اور اس نو جلا کے بسم کر دیا کر دی سی۔ اللہ رب العالمین نے میرے اور میری امت اے احسان فرمایا کہ مال غنیمت نو ساڑے واسطے حلال قرار دے دیتا گیا۔ احلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا، آقا فرماندے نے اللہ نے مینوں ایک اور وصف دے نال تمام انبیاء تے فضیلت عطا کیتی ہے کہ اللہ نے اے ساری زمین نو میرے واسطے پاکیزہ بنا دیتا ہے اور میرے واسطے نماز پڑھنے دی جگہ بنا دیتا ہے۔ پہلی شریعتاں دے اندر نماز دا وقت ہو جاندا تے عبادت گاہ دے اندر جانا ضروری ہوندا سی، اج اللہ رب العالمین نے امت محمد تے احسان فرمایا ہے کہ نماز دا وقت ہو گیا، مسجد دے اندر نہیں آ سکدے، جتھے موجود ہو اوتھے ہی نماز ادا کر لو۔ اللہ رب العالمین اپنی رحمت دے نال شرف قبولیت دے نال نوازن گے۔ فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، پانی موجود کوئی نہیں تیمم کر کے نماز پڑھ لو، پانی موجود کوئی نہیں وٹوانی استعمال کر کے استنجا کر لو۔ اللہ اکبر کبیرہ، اے اللہ رب العالمین نے اس امت احسان فرمایا، فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اور آقا فرماندے نے پنجویں او چیز جس چیز دے نال جس وصف دے نال اللہ رب العالمین نے منو دیگر انبیاء تے فضیلت عطا فرمائیے کہ او اللہ نے منو ساری مخلوق واسطے ساری انسانیت واسطے نبی تے رسول بنایا ہے۔ وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، ساری انسانیت دی طرف اللہ نے منو رسول بنا کے مبعوث فرمایا۔ آدم علیہ السلام کچھ لوگاں واسطے نبی بن کے آئے، نوح پیغمبر اپنی قوم دی طرف نبی بن کے آئے، ہود علیہ السلام قوم عاد دی طرف آئے، سمود علیہ السلام اپنی قوم دی طرف آئے، حضرت صالح علیہ السلام مدین دی طرف نبی تے رسول بن کے آئے۔ اور میرے محترم بھائیو، سارے انبیاء مخصوص وقت واسطے مخصوص قومات قبیلیاں واسطے نبی تے رسول بن کے آئے، لیکن اللہ دے پاک پیغمبر نو اے اعزاز حاصل ہے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، میرا نبی ساری انسانیت واسطے نبی تے رسول بن کے آیا ہے۔ چھٹی چیز غور کرے آجے، آقا فرماندے نے وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، چھٹی
وڈی خوبی تے وصف اے وے کہ اللہ نے میرے آنے دے بعد نبوت و رسالت دے سلسلے نو ختم کر دیتا ہے۔